الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله فيها يفرق كل أمر حكيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين
والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. اللہ تعالی جل جلالہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم خلیفہ اعظم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کش پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد آج دا جمعۃ المبارک ماہ شعبان المعظم دی 14 تاریخ دا جمعۃ المبارک ہے اور اس دن تو بعد دن ختم ہوندیا سار جڑی رات آ رہی ہے اج دی رات وہ رات ہے شب برات بڑی بھاگاں والی رات اور بڑی کرما والی رات اور بڑے مرتبے تے رتبے تے درجے والی رات اور اس رات اللہ تعالی اپنی بارگاہ دے وچ حاضر ہون والیاں نو اور توبہ کرن والیاں نو معافی منگن والیاں نو رکوع سجود کرن والیاں نو قوما و قیام کرن والیاں نو ذکر و فکر کرن والیاں نو تلاوت و سخاوت کرن والیاں نو ذکر مصطفیٰ سنن اور سنان والیاں نو محفل پاک دے وچ بیٹھن والیاں نو اللہ تعالی جہنم تو آزادی عطا فرماتا ہے. ہم تو مائل ہیں کرم ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائے کسے کوئی راہ روے منزل نہیں. اس چیز کی ترجمانی عارف کھڑی شریف رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرما دیتا کہ پچھلی راتی رحمت رب دی پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ
پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، ہے کوئی بخشش منگن والا کھلا ہے دروازہ۔ کبھی وقت وہ بھی ہوندا ہے کہ دکاندار ہجے آیا نہیں ہوندا، لوگ گاہک جڑے نے پہلے آ کے دکان دے کول کھلوتے ہوندے نے، دکاندار دا انتظار کرتے ہوندے نے کدوں دکاندار آئے، دکان کھولے تے سانو سودا ملے۔ کدی وقت بلکہ اکثر مرتبہ ایسا ہوندا ہے کہ نادرا دا دفتر ہجے نہیں کھلا ہوندا، لوگ فجر دی نماز پڑھدیاں سار رش کولوں اور بھیڑ کولوں بچن دے واسطے تے لین دے وچ لگن تو بچن دے واسطے لوکی پہلے ہی دفتر دے بوئے دے اگے آ کے بیٹھے ہوندے نے، اور ہر ایک دی تمنا یہ ہوندی ہے کہ پہلے واری میری آ جاوے۔ لیکن کدی ویلا وہ بھی ہوندا ہے کہ گاہک آیا نہیں ہوندا، دکاندار دکان کھول کے تے کھڑیا ہو کے لوکاں نوں آوازاں ماردا ہوندا ہے، آ جاؤ فلانا سودا آ کے لے لو، فلانا سودا آ کے لے لو۔ اگے ایسا ہوتا ہے کہ لوگ اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہوندے نے، اللہ تعالیٰ دے کولوں معافی منگدے نے، اللہ رب العالمین دی ذات بابرکات دے کولوں اپنے گناہاں دی بخشش طلب کردے نے۔ لیکن اج دی رات او رات ہے جس رات دے بارے خود نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ شب برات نو اللہ تعالیٰ اپنی رحمت دے 360 دروازے کھول دینا ہے۔ شب برات نو خدا تعالیٰ اپنی رحمتاں دے 360 دروازے کھول دینا ہے، تے دروازے کے آوازاں پہ نے، آؤ اپنے گناہاں دی معافی منگ لو، آؤ خدا تعالیٰ دی خوشنودی حاصل کر لو، آؤ پروردگار عالم دی ذات نو راضی کر لو، آؤ رزق منگ لو، عزت منگ لو، اولاد منگ لو، دعا جہانا دیا نعمتاں تے برکتاں تے کامیابیاں منگ لو۔ اللہ تعالیٰ دے کھلے ہوئے رحمتاں دے 360 دروازے دے وچوں آوازاں ہوندیاں نے، ہے کوئی بخشش منگن والا کھلا ہے دروازہ، یہ آواز ہوندی نے۔ اگے پیچھے بھی موقع ہوندے نے، لیکن اج دا موقع بڑا سنہری موقع ہے، اج دا موقع بڑا مبارک موقع ہے، اج دا موقع بڑا قیمتی موقع ہے، اور اس موقع نو ضائع کر دینا بڑی بد نصیبی اور بڑی بدبختی ہے۔ عرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے، عرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے۔ پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، سارے کو پتا ہے، کنوں نہیں پتا۔ پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے،
ہم پہ لطف خدا آج کی رات ہے. نوری محفل پہ چادر تنی نور کی، نوری محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا آج کی رات ہے. چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں، چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں، چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں، چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں. کون جلوانو آج کی رات ہے، کون جلوانو آج کی رات ہے. مومنو آج گرجے سخا لوٹ لو، مومنو اج لٹ لو. اللہ تعالیٰ دیا رحمتاں برکتاں دے پرنالے پہ چلتے جے. اج لٹ لو، اج اللہ دی بارگاہ وچ حاضر ہو جاؤ. خدا دی بارگاہ وچ حاضر ہو کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کرو کہ رحمت دا می پا خدایا، میرا باغ سکا کرے ہر تے جے ایک قطرہ میرا باغ سکا کرے ہر تے بوٹا آسے امید میری دا تے کر دے میرے بریا. اج تواڈے منگن دی رات ہے تے خدا دے دین دی رات. بس ساری تقریر دا لبے لباب اے دو لفظ نے. اج میں جو کچھ بیان کرنا نا وہ سارے بیان دا لبے لباب تے خلاصہ اے دو لفظ نے. اج خدا دے دین دی رات ہے تو تواڈے لین دی رات ہے. بس انہاں دو لفظاں تے غور کرو. اج خدا دے دین دی رات ہے تے تواڈے منگن دی رات ہے. جنہ تسی منگ لو گے خدا اونا ہی تانوں عطا فرما دے گا. جے تسی تھوڑا منگو گے اگے جے تسی تھوڑا منگو گے خدا تھوڑا عطا فرمائے گا، تے جے تسی بہتا منگو گے تے خدا تعالیٰ بہتا عطا فرمائے گا. تے جدوں کسی کو منگیے نا وہ حیثیت کے مطابق منگنا چاہیے. پہلے زمانے ہوں سن اسی اپنے والدین دے کولوں نا ٹگا منگتے ہوں سن. اج تو تقریباً کوئی 40 سال پہلے 42 سال پہلے اپنے والدین دے کولوں جدوں پیسے منگنے نا تے آخنا ابا جی ایک ٹگا دے آ جے. ادو زمانہ ٹگیا دا سی، ادو زمانہ آنیا دا سی، دوانیاں دا سی، چوانیاں دا سی، اٹھیانیاں دا زمانہ سی ادو. لیکن اج جدو منگیے کوئی بچہ اپنے ماں پیو دے کولوں اج منگدیا ہوا کہندا ہے کہ ابو جی مینوں ٹگا دے آ جے. اج جدو بھی کوئی منگتا ہے ابو جی مینوں 10 روپیے دے آ جے. چھوٹا جہا بچہ بھی منگتا ہے 10 روپیے دے آ جے، 5 روپیے دے آ رہے، 10 روپیے دے آ رہے. ادو زمانہ ہو سی، ہوں زمانہ ہو. ایک تے زمانے دے مطابق منگیا جاتا ہے تے دوجے نمبر تے جدھر کو منگیا جاتا ہے وہی حیثیت کے مطابق منگیا جاتا ہے. گل تو ذرا غور کریا جے. ایک دے زمانے دے مطابق منگیا جاتا ہے تے دوجے نمبر تے
جہدے کولوں منگیا جاتا ہے وہی حیثیت کے مطابق منگیا جاتا ہے، تے اپنی حیثیت کے مطابق بھی، اگلے کی حیثیت کے مطابق تے اپنی حیثیت کے مطابق بھی منگیا جاتا ہے۔ سکندر اعظم بڑا بڑا بادشاہ ہویا ہے، وہ سوالی آ گیا، سوالی آ کے کہندا ہے بادشاہ سلامت، تسی بڑے بڑے بادشاہ ہو، مینوں پتہ لگا تسی بڑے بڑے بادشاہ ہو۔ ہاں بڑا بڑا بادشاہ ہاں، سکندر اعظم میرا نام ہے، تے مینوں ایک آنا دیا جے۔ منگن والا کہندا ہے مینوں ایک آنا دیا جے، آنا۔ تے سکندر اعظم بادشاہ کہندا ہے تینوں نہیں پتا میں کون ہاں؟ میں کون ہاں؟ اس آخیا مینوں پتا تسی سکندر اعظم بادشاہ ہو تے بڑے بڑے بادشاہ ہو۔ تے بادشاہ کہندا ہے تے پھر میرے کو منگنا تے میری حیثیت کے مطابق منگ، تو آنا منگن دیا تے آنا دیندے ہویا میری تو ہی ہوندی ہے، میں تینوں آنا دواں، میں تینوں چوانی دواں تے میری تو ہی ہوندی ہے۔ آ دوجے لوگ کیا کر کے لو جی ایڈا وڈا بادشاہ ہو کے چوانی دین دیا منگن والے چوانی۔ لیکن اتنے گل یاد آ گئی ہے، جگر گوشہ محدث اعظم پاکستان حضرت پیرزادہ صاحبزادہ حاجی محمد فضل کریم رحمت اللہ تعالی علیہ، جنہوں کا کچھ مہینے پہلے تقریباً 1 سال پہلے وصال ہو گیا ہے، بڑے بڑے مجاہد سن، اہل سنت و جماعت دے بڑے بڑے لیڈر تے بڑے بڑے رہنما سن، سنی اتحاد کونسل دے سربراہ سن، چیئرمین۔ آپ تبلیغی دورے واسطے جا رہے سن تے جاندے جاندے بھوک لگ گئی، ہوٹل 'چ بیٹھ گئے، نال کوئی ساتھی بھی ہے سن، تے جدو ایک منگتے نے ویکھیا کہ بڑے بڑے پیراں دا صاحبزادہ ہوٹل 'ਚ بیٹھا ہوا ہوئے تے بڑے بڑے سنیاں دے لیڈر بھی نے، منگتا آیا کہندا ہے حضور مینوں کچھ عطا کرو، پیر جی مینوں کچھ عطا کرو۔ حضرت صاحبزادہ فضل کریم رحمت اللہ تعالی علیہ نے اپنی جیب ہاتھ ماریا تے 5000 دا نوٹ نکل آیا، 5000 دا نوٹ نکلیا تے آپ نے یہ نہیں دیکھا کہ میری جیب دے وچوں 5000 دا نوٹ نکلیا تے میں انہوں واپس پا کے تے کوئی چھوٹا نوٹ کڈا، نہیں 5000 دا نوٹ کڈیا تے وہی سوالی دی جھولی وچ پا دیتا۔ سوالی پٹھیاں چھاڑا ماردا ماردا تے دعاواں دیندا دیندا باہر گیا۔ یعنی حضرت صاحبزادہ فضل کریم رحمت اللہ تعالی علیہ نے یہ خیال کیتا کہ میری جیب دے وچوں 5000 دا نوٹ نکل آیا ہے تے میں ہن وڈا پا کے تے چھوٹا کڈا، میری تو ہی نے 5000 دا نوٹ دے دیتا، سوالی دعاواں دیندا گیا۔ سکندر اعظم بادشاہ نے آخیا تینوں نہیں پتا میں کون؟ آخر مینوں پتا تسی بادشاہ سلامت ہو، بڑے بڑے سکندر اعظم بادشاہ بڑے بڑے ہو، تہاڈا نام سکندر اعظم ہے، آخر پھر میری حیثیت کے مطابق مانگ، میں دواں گا تینوں چوانی تے لوکی مینوں گلاں کرن گے، میری تو ہی نہ ہوے گی، کچھ اس تو زیادہ میرے کو مانگ۔ اس آخیا بادشاہ سلامت پوری بادشاہی دے دو، وہ کہندا ہے پوری بادشاہی دے دو، پوری سلطنت دے دو، پوری حکومت ہی دے دو تے بادشاہ کہندا ہن اپنی حیثیت کے مطابق مانگ۔ پہلا میں کہنا میری حیثیت کے مطابق مانگ، ہن میں کہنا اپنی حیثیت کے مطابق مانگ کہ تو بادشاہی دے لائق ہے نا، جس طرح میں چوانی دین دے لائق نہیں اس طرح تو بادشاہی منگن دے لائق نہیں، تے کام کو رلدا ملدا کر، نہ تیری تو ہی ہوے تے نہ میری تو ہی ہوے۔ اج دیکھنا ہے منگن والا اج دی رات خدا دی بارگاہ وچوں کون تے کی منگدا ہے تے جنوں ملدا وے پھر انہوں کنا کچھ ملدا وے۔ سنو اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے بندیاں نو اج دی رات دیاں با برکت گھڑیاں دے وچ کی کچھ عطا فرمانا ہوئے، کی کچھ
دینا وے، لین والے کی لے رہے ہیں تے دین والے کی دے رہے ہیں۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینے کہ جے میں ویکھاں دوسرے شعر وچ میں عرض کرنا وا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے یا پروردگار عالم ساڈے بڑے گناہ نے، اسی بھی کہندے ہاں تسی بھی کہندے ہو، اللہ دی بارگاہ وچ اج یہی کچھ کہنا چاہیے کہ یا پروردگار عالم 7 سمندراں دے قطرے نالوں ساڈے گناہ زیادہ نے، 7 سمندراں دے قطرے گھٹ نے پر ساڈے گناہ زیادہ نے۔ یا رب العالمین مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک ساری زمین دے درختاں دے پتے تھوڑے نے پر ساڈے گناہ بہتے نے۔ یا پروردگار عالم ساڈے گناہ ریت دے ذرات نالوں زیادہ نے۔ یا پروردگار عالم ساڈے گناہ پہاڑا دیا روڑیاں نالوں زیادہ نے۔ یا پروردگار عالم ساڈے گناہ پوری زمین دے گھاہ دے تنکیاں نالوں زیادہ نے۔ گھاہ دے تنکے تھوڑے نے پر ساڈے گناہ زیادہ نے، ریت دے ذرے تھوڑے نے پر ساڈے گناہ زیادہ نے، درختاں دے پتے تھوڑے نے پر ساڈے گناہ زیادہ نے، سمندراں دے قطرے تھوڑے نے پر ساڈے گناہ زیادہ نے۔ یا پروردگار عالم اج دی رات دا صدقہ تیری بارگاہ وچ دعا کرنے ہاں، یا اللہ ساڈیاں نیکیاں دی وجہ تو سانوں نہ بخشی، یا اللہ تو بخشنا ہے تے اپنے فضلاں دے نال بخشنا ہے، عدلاں دے نال نہیں بخشنا ہے، اپنے فضلاں دے نال بخشنا ہے۔ عدل کرے تے تھارے کمبل تے اچیاں شانیاں والے میرے ور توجہ کرو، سارے کنا دیا کھڑکیاں کھول کے توجہ تقسیم نہ ہوئے، ذرا وقفہ ہو جائے دیا کو سبحان اللہ۔ عدل کرے تے تھارے کمبر تے اچیاں شان والے تے فضل کرے تے بخشے جاوے تے میں ورگے مو کالے۔ ہن سنو حدیث پاک، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے مشکات شریف دی حدیث پاک ہے، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے شب برات دی فضیلت، اے شب برات دی عظمت، اے شب برات دی برکت کتنی ہے۔ جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے شب برات آ گئی، ماہ شبان دی 15ویں رات آ گئی، بخشش دی رات آ گئی، مرتبے والی رات آ گئی، کرما والی رات آ گئی۔ میں ویکھیا میرے حجرے کے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام موجود نہیں۔ آپ نبی پاک نے الصلوۃ والسلام نو تلاش کردیاں باہر نکلیاں، کدی ام سلمہ دے کمرے وچ، کدی ام حبیبہ دے کمرے وچ، کدی حضرت حفصہ دے کمرے وچ،
کدی حضرت صفیہ دے کمرے وچ، کدی کسے بیوی دے کمرے وچ، کدی کسے بیوی دے کمرے وچ۔ جدوں جناب عائشہ صدیقہ نے حضور علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں ازواج مطہرات دے کمرے دیکھے پر کدھرے بھی نہ حضور دی ذات ملی جسمانی طور تے، آپ حضور علیہ الصلوۃ والسلام نو تلاش کردیاں مدینے شریف دے قبرستان جنت البقیع وچ چلیاں گئی۔ مشکات دی حدیث پاک ہے۔ جنت البقیع او قبرستان ہے جڑا مدینے شریف دا قبرستان ہے، اور اس قبرستان دے وچ تیرے تے میرے آقا جناب محمد مصطفیٰ دی رضائی ماں حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آرام فرما رہی ہیں۔ اس قبرستان جنت البقیع دے اندر تیرے تے میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے والد محترم حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آرام فرما رہے ہیں۔ اس جنت البقیع قبرستان دے اندر حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی خاتون جنت سیدۃ النساء العالمین زوجہ علی المرتضی بنت مصطفیٰ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آرام فرما رہی ہیں، اور ایسے قبرستان دے اندر حضرت مولا علی شیر خدا دی والدہ محترمہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آرام فرما رہی ہیں۔ ایسے مدینہ المنورہ دے قبرستان جنت البقیع دے اندر حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آرام فرما رہے ہیں۔ آل نبی اولاد علی صحابہ کرام بڑیاں بزرگ ہستیاں اس قبرستان دے وچ آرام فرما رہی نے، اور ساڈے مسلک حقہ اہل سنت و جماعت دی خوش نصیبی اور خوش بختی اور بلند پرچم دا یہ مقام ہے کہ ساڈے مذہبی رہنما قطب مدینہ حضرت مولانا ضیاء الدین احمد مدنی رحمت اللہ تعالی علیہ بھی اس قبرستان دے وچ آرام فرما رہے۔ حضرت مولانا علامہ ضیاء الدین مدنی رحمت اللہ تعالی علیہ قطب مدینہ کون نے؟ جڑے اعلیٰ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دے مرید بھی نے دے خلیفہ بھی نے۔ کیسی خوش نصیبی ہے اوتھے دفن ہون دی، کیسی خوش بختی ہے، کیسے بھاگ نے اور کیسے مقدر نے۔ جس قبرستان دے بارے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوے گا، مکہ المکرمہ دا قبرستان تے مدینہ المنورہ دا قبرستان، مکہ المکرمہ دا قبرستان جنت المعلا تے مدینہ المنورہ دا قبرستان جنت البقیع۔ قیامت والے دن اینا قبرستاناں نوں چواں نکراں تو پھڑ کے چکیا جاوے گا، جویں چواں نکراں کپڑے دیاں چواں نکراں پھڑیاں جاندیاں نے، وچ جنیاں بھی چیزاں آ جان وہ پنڈ بنا کے اٹھا کے ایک تھان دے اوتے لد دتیاں جاندیاں نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوے گا، مکہ المکرمہ دا قبرستان مدینہ المنورہ دا قبرستان انہاں قبرستاناں نوں چواں نکراں تو کپڑے دے وگر پھڑ کے اٹھایا جاوے گا، کپڑے وگر پھڑ کے اٹھا کے انہاں نوں پھر جنت دے اندر اٹھا دیتا جاوے گا۔ سارے نے آخیا سبحان اللہ۔ جن بھی اس قبرستان دے وچ آرام فرما رہے ہون گے جنت المعلا وچ تے جنت البقیع دے وچ بغیر حساب تو قیامت والے دن جنت دے وچ بغیر حساب تو۔ سنو حضور علیہ الصلوۃ والسلام اس قبرستان جدو جا کے دیکھا جناب عائشہ صدیقہ نے کہ حضور علیہ الصلوۃ والسلام اتنے پہنچے ہوئے نے، دیکھیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام
اپنے سونے تے پیارے تے گورے گورے یداللہ والے ہاتھ اٹھا کے قبرستان والیاں دے واسطے دعا پہ منگ دے سنت رسول کی ہے زیارت قبور کی آج دی رات قبرستان جانا میرے تے تیرے نبی دی سنت ہے قبراں دی زیارت کرنا نبی پاک علیہ السلام دی سنت ہے ایک وقت ایسا بھی ایسی حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں آپ نے فرمایا ایک وقت وہ بھی سی تانوں میں قبرستان جان تو منع کیتا سی تانوں میں قبرستان دے وچ جان تو منع کیتا سی تے ہن میں تانوں حکم دینا وا قبرستان جایا کرو جا کے قبراں دا دیدار کریا کرو تاکہ تانوں اپنی قبر یاد رہے تے اپنی حشر یاد رہے سنت رسول کی ہے زیارت قبور کی سنت رسول کی ہے زیارت قبور کی ایسے یاد رکھا جائے کئی لوگ کہتے ہیں نہیں قبرستان نہیں جانا چاہیے مزاراں تے درباراں تے نہیں جانا چاہیے وہ تے سارے مٹی دا ڈھیر ہو گئے یاد رکھیا جی اللہ دا قرآن کی کہہ رہا نبی دا فرمان کی کہہ رہے اے سارے قبراں والے مٹی دا ڈھیر نہیں ہوندے انہاں وچ کئی ایسے بھی خوش بخت ہوندے نے جنہاں دیاں قبراں جنت دا باغ بنیاں ہوندیاں حدیث پاک حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام کدھر تشریف لے کے جا رہے سن پہاڑ آ گئے رستے وچ دو پہاڑ آ گئے اور انہاں دوہاں پہاڑاں دے درمیان نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تھوڑا جا قیام فرمایا تھوڑا جا ٹھہرے فرمایا صحابہ ذرا اسے ٹھہر جاؤ دوہاں پہاڑاں دے درمیان ذرا کو ٹھہر جاؤ صحابہ کرام ٹھہرے اوتھے بیٹھ گئے چند گھڑیاں تو بعد صحابہ کرام نے دیکھا نظر کچھ بھی نہ آیا تے جے اپنے کنا دے نال سنیا تے دوہاں پہاڑاں دے درمیان تلاوت قرآن دیاں آوازاں پیاں ہوندیاں دوہاں پہاڑاں دے وچوں درمیان دے وچوں تلاوت قرآن دیاں آوازاں پیاں ہوندیاں نے تے صحابہ کرام کدی اگے منہ کردے نے کدی پیچھے منہ کردے نے کدی سجے منہ کردے نے کدی کھبے منہ کردے نے کدی اتے منہ کردے نے کدی تھلے کردے نے آوازاں ہوندیاں نے پئیاں اللہ دے پاک کلام دی تلاوت دی آواز آ رہی ہے لیکن تلاوت کرنے والا نظر سبحان اللہ کدی وہ ویلا ہوندا سی مسلماناں دے گھراں دے وچوں اللہ تعالیٰ دے پاک کلام دی تلاوت دی آواز آندی تے اج ایسا وقت آ گیا وے ایک رواج بن گیا ہے گلی وچوں لنگو بازار وچوں لنگو تے دروازے دے نال جڑی بیٹھک ہوندی ہے نا اس بیٹھک دے وچوں گانے دی آوازاں آندیاں نے الٹا دور آ گیا وے الٹا وقت آ گیا کدی اللہ تعالیٰ دے پاک کلام دی تلاوت ہوندی سی کدی تلاوت قرآن دی آوازاں ہوندیاں سن اج وہی مسلمان نے جنہاں دے گھراں دے وچوں گانیاں دی آوازاں ہوندیاں نے آکھو استغفر اللہ اللہ تعالیٰ توبہ دی توفیق عطا فرمائے گھراں وچ نوساں پیدا نہ ہون تے ہور کی ہوے گھراں وچ بے برکتیاں نہ ہون تے ہور کی ہوے گھراں وچ تنگ دستیاں نہ آؤن تے ہور کی ہوے اینی وافر مقدار وچ آمدنی ہون دے باوجود پھر بھی خرچے پورے نہ ہون تے ہور کی ہوے وجہ یہ وے برکتاں نوں تے اسی دھکے مار مار کے گھروں باہر کر چھڑیا ہوئے وہ گل دی کوئی سمجھ آتی ہے بھائی برکتاں نوں تے دھکے مار مار کے اسی گھروں باہر کر دیتا ہے تے بے برکیاں دا اسی استقبال پہ کرنے نوتاں دا تنگ دستیاں دا اسی استقبال پہ کرنے ورنہ پہلے زمانے ہوندے سن جس مسلمان دے کار دے کولوں کسے دا گزر ہوندا سی
اندروں آواز آتی ہوتی سی الرحمن علم القرآن، الرحمن علم القرآن، خلق الانسان علمہ البیان۔ کدی تلاوت قرآن کی آواز آتی ہوتی سی تے کی آواز آتی سی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ تسی سارے میرے بل توجہ کرو، کہڑی آواز آتی سی؟ تلاوت قرآن دی۔ وہ پہاڑاں دے دونوں پہاڑاں دے درمیان جو آواز آ رہی ہے تے حضور دی بارگاہ وچ صحابہ نے عرض کی یا رسول اللہ کی وجہ ہے؟ اللہ تعالیٰ دے پاک کلام دی تلاوت ہو رہی ہے لیکن تلاوت کرنے والا نظر نہیں آتا پیا۔ یا رسول اللہ کوئی جن تلاوت پہ کرتا ہے؟ فرمایا نہیں۔ یا رسول اللہ کوئی فرشتہ تلاوت پہ کرتا ہے؟ فرمایا نہیں۔ یا رسول اللہ پھر تلاوت کون کیا کرتا ہے؟ ایک ہی دی تلاوت کی آواز پہ ہوتی ہے پر یا اللہ کا قرآن جا رہا ہے۔ یا رسول اللہ پھر کوئی جن نہیں پڑھتا پیا، کوئی فرشتہ نہیں پڑھتا پیا، کوئی ہوائی مخلوق نہیں پڑھتی پئی، تے پھر کون پڑھتا پیا؟ میرے تے تیرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی سونی پیاری زبان دے وچوں ارشاد فرمایا اے میرے غلاموں کی کچھ دنوں پہ کون اللہ کا قرآن پیا پڑھتا ہے؟ نہ فرشتہ پڑھتا ہے پیا، نہ کوئی جن پڑھتا ہے پیا، یہ کون پیا پڑھتا ہے؟ انہاں دونوں پہاڑاں دے درمیان میرے ایک غلام دی قبر ہے، اور میرا غلام قبر وچ بیٹھ کے اللہ کا قرآن پیا پڑھتا ہے۔ وہ میرا غلام اپنی قبر وچ بیٹھ کے اللہ تعالیٰ دے پاک کلام کی تلاوت پیا کرتا ہے۔ الحمدللہ رب العالمین۔ کی سمجھ آئی ہے؟ ساریاں قبراں مٹی دا ڈھیر، انہاں وچ نبیاں دیاں قبراں بھی نے، ولیاں دیاں قبراں بھی نے، صحابہ دیاں قبراں بھی نے، شہیداں دیاں قبراں بھی نے، طلباء دیاں قبراں بھی نے، علماء دیاں قبراں بھی نے۔ تے انہاں دیاں قبراں مٹی دا ڈھیر نہیں ہوندے بلکہ جنت دے باغ ہوندے نے۔ حضور دعا پہ کردے نے قبراں والیاں دے واسطے، حضور علیہ الصلوۃ والسلام دعا پہ کردے نے تے پہلے جا کے کی کیتا؟ اپنی سنت ادا کی تھی۔ سنت رسول کی ہے زیارت قبور کی، سنت رسول کی ہے زیارت قبور کی، خود مصطفیٰ نے ایسے منائی ہے شب برات، خود مصطفیٰ نے ایسے منائی شب برات، پروردگار بندوں سے کہتا ہے مانگ لو، پروردگار بندوں سے کہتا ہے مانگ لو، اس واسطے ہے ہم نے بنائی شب برات۔ اسی تے شب برات بنائی اسے واسطے وے کہ تسی ساڈے کول منگن واسطے آؤ تے اسی تانوں عطا فرماندے رہیے، تسی لو تے اسی دئیے، تسی منگو تے اسی عطا کریے۔ پھر کیسی بارگاہ وے؟ خدا دی بارگاہ تے مصطفیٰ دی بارگاہ، منگن والے تو بھی صدقے جاواں تے دین والے تو بھی صدقے جاواں۔ حدیث پاک میں آندا ہے
میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صحابی جنہ دا نام ہے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے وضو کراندے ہوندے سن فجر ویلے، ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، جمعے کے ٹائم پہ آپ وضو کراندے ہوندے سن۔ 2 دن وضو کرایا، 4 دن کرایا، 5 دن کرایا، 10 دن کرایا، مہینہ کرایا، 2 مہینے کرایا، سال کرایا، کئی عرصہ تک آپ وضو کراندے رہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا دریا جوش میں آ گیا۔ آپ نے فرمایا اے ربیعہ میرے غلام، تسی میری خدمت کر دیو، مینوں وضو کرا دیو، فجر ویلے، ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، جدوں نماز پڑھنی ہوندی ہے تسی وضو کرا دیو، پانی وضو واسطے پیش کر دیندے ہو کہ اج میری رحمت کا دریا جوش وچ آ گیا ہے، اج میں چاہنا وا میں تانوں عطا فرماواں کہ رحمت بھی کیڑی سی، او رحمت دے بارے خدا تعالی نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، رحمت کی پور جوش پر، رحمت کی پور جوش پر میں بھی نہ تھا کچھ بے خبر، رحمت کی پور جوش پر میں بھی نہ تھا کچھ بے خبر، تجھ کو تجھی سے مانگ کر، تجھ کو تجھی سے مانگ کر، اچھا رہا منگتا تیرا یا مصطفیٰ خیر ورا، پر دیجیے کاسا میرا، مجھ سا کوئی گدا نہیں، تجھ سا کوئی سخی نہیں، جھولی ہی میری تنگ ہے، تیرے یہاں کمی نہیں۔ اج منگن دی رات ہے، بولو اج اپنے گناہ بخشوان دی رات ہے، اپنی خطاواں بخشوان دی رات ہے، جنت دا داخلہ حاصل کرن دی رات ہے، تے جہنم تو آزادی حاصل کرن دی رات ہے۔ یہ میسج تسی بھی یاد رکھو تے جتھوں تک ہو سکتا دوجے مسلمان بھنوں بھراواں تک بھی پہنچاؤ کہ اج دی رات نو کسی نے سونا، تھوڑے بولے ہو یار، جڑے نہیں بولے انہوں نے ضرور سونا، میرا خیال کرنا، بولو اج دی رات نو کسی نے سونا، قربان جاواں کئی جمعے چ ستے ہوندے نے، رات نو سونا درکنار کئی جمعے چ ستے ہوندے نے۔ کئی اکثر مسجداں دے بارے سننے میں آتا ہے کہ مولوی صاحب ماشاءاللہ بیان کرتے ہوں نے، خطیب صاحب ممبر سے بیٹھ کے بیان کرتے ہوں تقریباً ادھے لوگ ستے ہوں۔ تے میرا جڑا بار بار مقصد نا آخو سبحان اللہ، یہ جڑا بار بار میں تمہیں کہنا نا، ایک خطیب دا انداز ہے، خطیب کی ایک ڈیوٹی ہوں، صرف یہ نہیں بیان کری آئے جڑا مرضی جتنے پہنچیا رہے۔ خطیب نو چاہیے بندے نو اپنے نال لے کے چلے، خطیب بیان کرتا ہوئے سننے والے عالم تصور میں اتنے پہنچے ہو، نیندے میں نہیں، عالم تصور میں اتنے پہنچے ہو۔ اس واسطے ذرا جھوٹیاں شرما تے جھوٹے جھاکے لا کے ایک مرتبہ محبت کی زبان نال کہہ دو سارے مل کے سبحان اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدیث پاک وچ، جدو تہاڈی زندگی وچ ماہ شعبان دی 15ویں رات آ جائے، قوموا لیلھا فصوموا یومھا، رات نو قیام کرو تے دنے روزہ رکھو۔ تقریباً 3:30 بجے سحری دا ٹائم ختم ہو جاتا اج کل،
3:30 بجے تک تسی روزہ رکھو اور انشاءاللہ تعالی عشاء کی نماز تو بعد تلاوت ہوے گی، مختصر نعت خوانی ہوے گی اور اس تو بعد سالانہ محفل شب برات ہوے گی اور اس محفل دے وچ اللہ تے اللہ والیاں دا ذکر کیتا جاوے گا، اللہ تے اللہ والیاں دا ذکر کیتا جائے گا۔ اور پھر سانو یہ چیز تے غور بھی کرنا چاہیے کہ اسی اج شب برات منانی ہے تے رات نو جگنا ہے، تے ساڈے بزرگ حضرات جڑے سن انہوں نے کیویں راتاں یہ گزاریاں سن، انہوں نے کیویں سردیاں دیا راتاں ہوندیاں سن یا گرمیاں دیا ہوندیاں سن، کیونکہ کدی شب برات سردیوں میں بھی آتی ہے کدی گرمیوں میں ہوندی تو کیویں گزاری سی ابھی کہ اسی کیویں گزارنے پہ، حالانکہ وہ لوگ گناہاں تو بڑے بچتے ہوندے سن، اسی قدم قدم سے گناہ کرنے تے گناہ نو بخشوانا، گناہاں دی معافی منگنا، توبہ کرنا تواڈے اوتے واجب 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 سمجھ دو واجب کنوں کہندے نے، واجب کی تعریف ہے، واجب او حکم ہے جڑا فرض تو بعد سب تو زیادہ ضروری ہے، جس طرح عید الفطر دی نماز واجب ہے، جس طرح عید الاضحیٰ دی نماز واجب ہے، جس طرح نماز عشاء دے وچ نماز وتر واجب ہے، اس طرح تواڈے اوتے توبہ کرنی واجب ہے، توبہ کرنی واجب ہے، تے اج دی رات نو توبہ کرن تو بغیر نہ گزارو بلکہ توبہ کر کے گزارو، تے تسی منگی آو پھر ویکھو خدا تعالیٰ تانوں کنا کو عطا فرماندا ہے، منگن والا منگدا ہے تے دین والا بولو سارے، منگن والا منگدا ہے تے دین والا، اور میں تواڈے کولوں نہیں جے منگن لگا مطلب تسی خیال کرو ساڈے کولوں منگن لگے نہیں، میں تواڈے کولوں نہیں جے منگن لگا، منگنا یہ ہوندا وے بندہ ذاتی طور تے منگے، اپنے ذاتی معاملات منگے تے مینوں اللہ تعالیٰ توفیق نہ دے، اس معاملے میں خدا تعالیٰ توفیق نہ دے، خدا تعالیٰ اپنی ذات تو سوا تے اپنے رسول تو سوا کسی دا محتاج نہ کرے، اسی محتاج ہاں اللہ دے، اسی محتاج ہاں رسول اللہ دے، اسی کسی دنیا دار دے محتاج نہیں تے نہ ہی خدا تعالیٰ تانوں کسی دا محتاج کرے، اللہ تعالیٰ تانوں اینا کو عطا فرماوے کہ تسی کسی دا محتاج نہ رہو، پروردگار عالم دی ذات بابرکات دے کولوں منگو، اور میں اگر تواڈے کولوں ہن اشارہ میں کیتا نا تے کئی ساڈے مسلمان بہن بھرا جڑے نے اشارے نوں سمجھ گئے نے، ایک اسٹیشن تو بولن ڈے آ تے کئی لوگ اسٹیشن تے پہنچے نے، کئی لوگ اسٹیشن دے اوتے جا رہے ہیں، اسٹیشن قریب آ رہا لیکن کئی لوگ اسٹیشن دے اوتے جا رہے ہیں، سجے ہاتھ نال ماشاءاللہ پڑھایا کرو، سجے ہاتھ نال لیا دیا کرو، سنو اے جو تسی دینا ہے نا اے اللہ تعالیٰ دے دیتے ہوئے دے وچوں دینا ہے، تے دینا کنوں ہے؟ اللہ تعالیٰ دے گھر نوں دینا، بولو اللہ تعالیٰ دے گھر رب دا، اگوں تسی آپ ہی بولو، گھر رب دا حصہ سب دا، پاویں کو امیر ہے تے پاویں کو غریب ہے، گھر رب دا تے حصہ سب دا۔ پچھلے جمعے میں جی ترکیب بیان کی سی نا، اس ترکیب نو ذرا مد نظر رکھو تے پھر ویکھو اللہ رب العالمین دی ذات بابرکات تانوں کنا عطا فرماندی ہے، تے پھر تنگ دستیاں کیویں دور ہوندیاں نے تواڈے کاروبار وچ، رزق وچ، روزی وچ اضافے تے برکت دا سبب ایک یہ بھی ہے کہ حدیث پاک میں آندا ہے جس وقت لوگ حقداراں دا حق ادا کرتے رہن گے، مسجد دا، مدرسے دا، علماء دا، طلباء دا، دین دی خدمت دے واسطے دیندے رہن گے، اونی دیر تک لوکاں دے کاروبار وچ وسعت رہے گی، برکت رہے گی، تے جدوں دینا چھڈ دین گے نا پھر انہاں دے گھر وچ کاروبار وچ تنگ دستی جڑی پیدا ہونی شروع ہو جائے گی، تے تنگ دستی حاصل نہ کرو بلکہ اپنے رزق وچ فراخی حاصل کرو، فراوانی حاصل کرو، کہ ہر جمعے مسجد نو 50 روپے دے دینا
کوئی وڈا پہاڑ نہیں جے، بلکہ تواڈے ہاتھاں دی میل جے، تواڈے ہاتھاں دی بولو بولو یہ تواڈے ہاتھاں دی میل ہے۔ 150 روپے تے ایویں خرچے تو علاوہ بندے دے ایویں اٹھ جاندے نے، پتہ ہی نہیں چلتا کدھروں آئے نے تے کدھر گئے نے۔ تے جمعے والے دن ویسے بھی سخاوت کرنا زیادہ ثواب ہے، کیونکہ جس طرح سارے دنوں دے نالوں جمعہ افضل ہے نا، ایسے طرح جمعے والے دن کیتی ہوئی سخاوت جڑی ہے وہ سارے دنوں دی سخاوت نالوں افضل تے اعلیٰ ہوتی ہے۔ تے اللہ تعالیٰ دی ذات بابرکات تانوں توفیق دے تے اے تسی اپنے ہاتھاں دی میل کڈدے رہو تے سڑن والے کئی سڑدے رہندے، کئی دیندے بھی نہیں تے سڑدے بھی رہندے۔ بابا جی گل سنو، بابا جی گل سنو، بابا جی گل سنو، بادشاہ سی بادشاہ کوئی، وہ اپنے دربار میں کسی خطیب نو، کسی امام نو، کسی دین دے خادم نو بلاندا ہوندا سی اور بلا کے کہندا ہوندا سی بھائی مینوں تو اللہ تعالیٰ دے قرآن دیاں کوئی ایتاں تلاوت کر کے سنا دے، حدیث پاک کو سنا دے، کوئی قرآن پاک دی ایت سنا دے۔ وہ عالم دین نے آنا، خطیب صاحب نے آنا، دین دے خادم نے آنا، آ کے کدی اللہ دی گل، کدی رسول اللہ دی گل، کدی صحابہ دی گل، کدی نبی دی گل، کدی ولی دی گل، کدی شہید دی گل، کدی کسی غوث دی گل، کدی کسی کتب دی گل، کدی کسی اللہ تعالیٰ دے پیارے دی گل سنانی۔ تے بادشاہ نے نا کچھ تھوڑے جے پیسے لینے، سلام دعا لین لگیا، اس دین دے خادم دی خدمت کر دینا۔ اوتھے کراندا سی بڑا ہاستی، سڑن والا تے بھجن والا۔ وہ کہندا ہے 2-4 دن وہندا رہا، کہندا ہے خطیب صاحب ایک مسئلہ میں بھی پوچھ سکنا وا؟ پوچھو۔ جی ساڈے بادشاہ دے ہاتھ دے اوتے وال کیوں نہیں اگدے؟ اے پچھلے پاسے وال اگے نے لیکن سیدھے پاسے وال کیوں نہیں ہے؟ میں کہا جس طرح دا سوال اس طرح دا جواب، تیرا سوال بھی اس طرح دا بے تکا جہا ہے، تیرے ذہن دے واسطے میں جواب یہ دینا کہ تیرا بادشاہ جڑا نا سخاوت بڑی کردا ہے، بڑی سخاوت کردا ہے، سخاوت کر کر کے، سخاوت کر کر کے تیرے بادشاہ دے ہاتھوں تو وال ہی چڑھ گئے نے۔ اچھا تے تواڈے ہاتھوں تے وال بھی کونے؟ خطیب صاحب تواڈے ہاتھوں تے وال بھی کونے؟ آخر جی میرے ہاتھوں تے وال اس واسطے نہیں کہ تواڈے بادشاہ دے ہاتھوں تے وال چڑھ گئے نے سخاوت کر کر کے، میرے لے لے کے دین دی خدمت دے واسطے لے لے کے بادشاہ دے دے گئے تے میرے لے لے کے وال چڑھ گئے نے۔ وہ کہندا جی میرے ہاتھوں تے بھی کون نہیں، یہ کی معاملہ ہے؟ بادشاہ دے ہاتھوں دے وال اس واسطے نہیں کہ دے کے میرے لے لے کے تے تو ویکھ ویکھ کے سڑنا ہونے، بھجنا ہونے، حسد دی آگ میں جلدا رہنا تے تیرے سر سر کے آئے دین والا دے گیا، لین والا لے گیا، ایسا تو مالدا رہنا ہاتھوں تے مال مال کے تیرے ہاتھوں دے وال چڑھ گئے تے حسد کرن نال کچھ بھی نہیں لبنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حسد ایک ایسا گناہ ہے جڑا نیکیاں نو اس طرح ساڑ چھڑدا ہے جس طرح اگ بالن تے لکڑیاں نو ساڑ دیندی ہوندی ہے۔ حسد نہ کرو، جے کرنا ہے تے اپنے مسلمان بھراواں دے اوتے رشا کریا کرو، فخر کریا کرو۔ تے میں جس طرح بیان کیتا نا شب برات دی فضیلت تے شب برات دی عظمت، جس طرح تسی ماشاءاللہ ہون آئے ہو تے میں چاہنا وا تہاڈی محبت دا تقاضا یہ وے کہ رات نو تہاڈا اے جڑا مجمع ہے نا ادو ڈبل ہونا چاہیے۔ بولو انشاءاللہ۔ مغرب دی نماز تو بعد نہیں بلکہ عشاء دی نماز تو بعد تلاوت نات، بلکہ عشاء دی نماز مسجد جا کے جماعت نال پڑھو 9:15 بجے، عشاء دی نماز مسجد جا کے جماعت نال پڑھو تے شروع تو لے کے آخر تک ساری محفل پاک مکمل طور تے محفل دے وچ بیٹھ کے سنو اللہ دا قرآن تے نبی دا فرمان، تے پھر آخر دے تے ایک اعلان سن لو۔ 21 تاریخ نو منی اسٹیڈیم دے اندر دعوت اسلامی دا ایک مذاکرہ ہو رہا ہے اور اس مذاکرے دے وچ انہاں دی مجلس شورا دے رہنما جناب مولانا محمد عمران اطاری صاحب تشریف لے آ رہے نے، وہ بیان بھی فرمان گے تے مذاکرہ بھی ہوئے گا۔ دعوت اسلامی دا اے اجتماع 21 تاریخ نو منی اسٹیڈیم گجرانوالہ وچ ہو رہا ہے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے
تے اج دی رات دے فیض و برکات تو زیادہ مالا مال ہون دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔